پیا منادی والا ارے ہوکا علامدان کہندی ہے بے حنزلہ اے میرے سرتاج پیا منادی والا ارے ہوکا علامدان انہیں چھاڑے آؤ بستر عیش آرام دار خوشی دی گھٹا وڈی جنگ یلغار دی احمد دی شفقت سجنا سینے نوٹھار کہندی ہے وے حنزلہ نبی دا یار نبی دا پروانہ اعلان کر رہے ہیں آرام دے بسترے چھڑ کے آ جاؤ اے ویکھنا محبت دا معیار ساڈے ورگا گھندانوں نے کہنا سی جنگاں ہور بھی تے ہونیاں نے اجے تے نویں نویں چھاتی ہوئی ہے ہائے ہائے اللہ میں قربان جاواں حضرت حنزلہ دی اہلیہ کہہ رہی ہے اے حنزلہ میرے سرتاج السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين میں پوچھنا وا فلک دیاں تاریاں نو میں پوچھنا وا فلک دیاں تاریاں نو لوکی سارے سوں گئے تسی کیوں جاگ دے ہو چمک چمک کے بنے زینت آسمان دی تھلے جھک جھک کے کی جھانک دے ہو مینو کے آگو فلک دیاں تاریاں نے واہ پیشنا ساڑی کوئی جام دیئے دل کردائے فلک چھڑ کے علی آبادی اس مسجد کے اندر آبئیے جتوں آواز قرآن دی آ رہی تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڑھے تے بہت بڑا فضل و کرم ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائیے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اٹھے صاحب و عزیز ساتھیوں بزرگوں دوستوں محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں اجدہ عظیم الشان فقید المثال پروگرام محبت رسول صلی اللہ علیہ وسلم جس کے اندر میں اور تسا احباب حاضر دعا ہے کہ اللہ پاک ساڑھا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بچے دے بول دینے وڈے بھی بولو اور میں
شکر گزار ہاں اپنے محترم بھائی توسیع والا صاحب انہاں دے برادران اور دوسرے انہاں دے دوست احباب جو پروگرام کروا رہے نے جنہاں نے تواڈے نال ہم کلام ہون دا موقع مہیا فرمایا ہے۔ آج تو کوئی 12 13 14 سال پہلے اس پنڈ دے اندر اسی آئے سی کسی سلسلے دے اندر زلزلے دے دوران، تو اج دوبارہ پھر ملاقات ہوئی ہے۔ دعا کرو اللہ جنت دے اندر بھی ملاقات کرا چھڑے۔ میرے تو بعد میری جماعت دے ناظم اعلیٰ ذاکر الرحمن صدیقی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ بڑا جاندار مفصل خطاب ہوئے گا، بڑی ہی توجہ دے نال، بڑی ہی دل جمی دے نال اللہ دا قرآن سننا ہے، اور جس عنوان تے جس موضوع تے اشتہار شائع ہے کہ محبت رسول صلی اللہ علیہ وسلم دعویٰ سارے ہی کرنے ہیں۔ اہل حدیث اپنی جگہ تے دعویٰ کردے نے، دیوبندیاں دا اپنا دعویٰ ہے، بریلوی اپنی جگہ تے، چشتی قادری سہروردی اپنی اپنی جگہ تے دعوے سارے آندے نے کہ سانو نبی پاک نال بڑی محبت ہے، سانو نبی پاک نال بڑا عشق ہے، سانو نبی پاک نال بڑی عقیدت ہے، لیکن خالی زبان نال کہہ دینا اے محبت نہیں کہ ادھروں جناب اذان ہو رہی ہے تو اپنے کام کار کر رہے ہیں انج کہنا میرے نبی پاک نال بڑا پیار ہے، ادھروں رب دا قرآن سنایا جا رہا ہے تے تو جناب محفلاں اٹینڈ کر رہے ہیں دنیا دیاں، جناب چوکاں دے اندر دکاناں تے گھراں دے اندر گپاں مار رہے ہیں تے کہنا میرے نبی پاک نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، نماز سے قریب نہیں جاندے، سود کھادی جا رہے نے، رشوت خوری ہو رہی ہے، سارے اللہ اور اس دے رسول دیاں حداں نو پامال کیتا جا رہے ہیں، لیکن دعویٰ ساریاں دا یہی ہے سانو بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، اور ہونی بھی چاہیے دیئے کیونکہ ساڑھے ایمان دا حصہ ہے جنہوں میرے پیغمبر دے نال محبت نہیں، میرے پیغمبر دے نال عقیدت نہیں، وہ مسلمان ہی نہیں، وہ دا ایمان مکمل نہیں، وہ کامل مومن ہی نہیں بن سکتا۔ جنہوں نبی علیہ السلام دے نال محبت اور عقیدت نہیں، آئیے ذہن دے اندر سوال پیدا ہوندہ ہے کہ تہاڈی اور میری محبت دا معیار کیسا ہونا چاہیے، کیویں دا پیار ہونا چاہیے، خالی زبان نال ہونا چاہیے یا کردار بھی ایسا ہونا چاہیے۔ اسی بڑیاں محفلاں سننے ہیں، بڑے جلسے سننے ہیں، بڑیاں تقریراں تے واز سننے ہیں، لیکن عمل کوئی نہیں، ادھروں سننے ہیں ادھروں کٹ دینے ہیں، تھوڑی دیر تک جناب چسکا لے آتے گھر چلے گئے۔ نہ میرے ویر، آئیے تیری میری محبت دا معیار انداز ایسا ہونا چاہیے کہ رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماندے نے قل ان کان آباؤکم، سارے کہہ دو سبحان اللہ، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ۔ اے دنیا جہان دے لوگو، آئی اللہ تے اللہ دے رسول نال محبت دا معیار کی ہونا چاہیے، آنا رب دا قرآن اعلان کر رہے ہیں، او خالی زبان نال دعوے نہیں، آئیے تیری میری محبت دا انداز تے معیار اے ہونا چاہیے۔ اللہ فرماندے نے قل ان کان آباؤکم، اے دنیا جہان دے لوگو 112 چک دے اندر رہن والا کتاب و سنت دیا پروانے آج دنیا جمدر کدی ایسے معاملات بھی ہوندے نے، کدی کدی محبتان دا آمنا سامنا ہو جاندہ ہے، محبتان دا ٹکراؤ ہوندہ ہے، کدی ماپیاں دی محبت، کدی اولاد دی محبت، کدی مال و دولت
دا پیار جناب اللہ تے اللہ دی رسول دی محبت ایک پاسے اور دنیا تے اگر ایسے موڑ آ جان زندگی دے اندر انہاں محبتاں دا آمنا سامنا ہو جائے تے کی کرنا ہے ایک پاسے آمنہ تے لال دا پیار دوجے پاسے ماپیاں دا پیار ایک پاسے آمنہ تے لال دا پیار دوجے پاسے تیرے بیٹے بیٹیاں دا پیار ایک پاسے آمنہ تے لال دا پیار دوجے پاسے تیرے پینا تے پائیاں دا پیار ایک پاسے آمنہ تے لال در یتیم دی محبت دوسرے پاسے جناب تیریاں بیویاں دا پیار تیرا کنبہ قبیلہ تیرا خاندان تیریاں کوٹھیاں تے بلڈنگاں او تیری تجارت دے نقصان تو ڈرنا ہے اے ساریاں چیزاں ایک پاسے ہون اگر زندگی دے اندر ایسا موقع آ جائے انہاں دے نال آمنا سامنا ہو جائے تے کی کرنا تیری محبت دا معیار ہونا چاہیے انہاں ساریاں چیزاں نو اللہ تے اللہ دے رسول دے حکم تو قربان کر دینا چاہیے اے محبت دا معیار اے نہیں میری اولاد ناراض ہو جائے گی ماپے ناراض ہو جان گے بیلی سجن ناراض ہو جان گے اگر منڈے دیاں سنتاں تے ڈھول نہ بجائے برادری ناراض ہو جائے گی او جناب منڈے تے یار کی کہن گے نہ میرے ویرے محبت دا معیار نہیں ہو محبت دا معیار تے اے اگر اللہ تے اللہ دے رسول نال پیار ہے اگر سچے معنی دے اندر محبت کرنا چاہنا ہے پھر اپنی محبت دا معیار اے بنا اے ویکھنا میدانے بدر دے اندر اسلام دا پہلا مار گیا میرے نبی دے پروانے میرے نبی دے جانے سارے او 313 ایک پاسے نے جنہ دے بارے رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماندے نے والسابقون الاولون والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين تبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظیم اے نبی دے او یار نے میدان بدر دے اندر جنہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے دے پروانے ایوے صحیح معنی اندر محبت کرنے والے پیار کرنے والے جنہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے اے نبی پاک نال محبت دا معیار تے انداز نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے کار-بار بیوی بچے کار اے محبت دا معیار کار-بار بیوی بچے انہاں وار دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حبشی نو پوچھ لوی سرانی سی ڈولے آئے حبشی نو ویکھ لو سرانی سی ڈولے آئے اے میرے نبی دا کالے رنگ دا بلالے کالا رنگ تے حبشے دے رہن والا کالا ہے رنگ دا کالا لیکن محبت دا انداز تے معیار ویکھ لے کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے او کلمہ چھڑ دے بلال نو کہن کافر
ہتھاں پیراں دیاں تلیاں وچ کل لا کے او بلال کے ہم کلمہ نہیں چھڑنا اے محبت دا معیار او بلال کبے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے اور رب نے حسن بلال دا ونڈ چھڑیا ہر ایک حور دے متھے تے تل لا کے نبی پاک دا کالا بلال حبشی نو ویکھ لو شرانی سی ڈولے آئے بال تے انگارے ہم تے ہولی نہیں سی بولے بال تے انگارے ہم تے ہولی نہیں سی بولے آئے کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے سفران دے وچ جنے موڑیاں تے چایا سی سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا سی واسطی تیری صداقت کے عظمت تے قربان جاوا سفران دے وچ جنے کندیاں تے چایا سی سپ پاویں ڈنگ مارے پیر نہ ہلایا سی آج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے میرے نبی دے یار نے میرے نبی دے پروانے نے ویکھنا میدان بدر دے اندر اے میرے نبی دے یار جنہ دے پیران دے اندر جتھیاں کوئی نہیں جنہ نے نہ بٹنا دی جگہ تے کنڈے لائے ہوئے نے جنہ دے جسمہ تے لباس نے ٹانکے لگن دی جگہ کوئی نہیں اے میرے نبی دے یار 313 ایک پاسے نے ویکھنا محبت دا معیار تے محبت دا انداز ہے ساڈا بھی پیار ہے اسی بھی محبت دے دعوے کرنے ہیں لیکن کھوکھلے محبت دے دعوے نے ساڑیاں غمیاں کتاب و سنت دے خلاف ساڑیاں خوشیاں کتاب و سنت دے خلاف ساڑی چار ٹال کتاب و سنت دے خلاف لیکن دعوے بڑے نے محبت دے معیار انج دے نہیں ہونے چاہیے دے محبت دا معیار ایسا ہونا چاہیے دے میرے پیغمبر دا پروان نبی دا جان سارے عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہم ان کر کے میدان بدر دے اندر نے اے میرے اللہ دیاں تقسیمانے بیٹا میرے پیغمبر دا سپاہی ہے باپ ابو جہل دیاں فوجاں دے اندر اللہ فرماندے نے قل ان کان آباؤکم ایک پاسے آمنہ دا لال آ جائے تجھے پاسے تواڈے باپ دا پیار آ جائے اے ایک میدان بدر دے اندر میرے نبی دا پروانہ عبیدہ ابن جراح ان کر کے باپ سامنے وے اے محبتاں دا ٹکراؤ ہو رہا ہے ایک پاسے آمنہ تے لال دا پیار ہے تجھے پاسے جناب باپ دیاں محبتاں نے ان کر کے تلوار نبی دے یار دے ہاتھ دے اندر سامنے باپ آ جاندا ہے میرے نبی دا پروانہ عبیدہ ابن جراح او علی آباد دے رہن والے نکل کے تلوار چکی ہے اپنے باپ دے جسم نے دو ٹکڑے کر کے رکھ دیتے نے اپنے باپ نو جناب میدان بدر دے اندر قتل کر دیتا ہے اے دنیا والیاں نو دس دیتا ہے محبت دا معیار ایسا ہونا چاہیے محبت دا انداز ایسا ہونا چاہیے ایک پاسے ماپیاں دا بھی پیار آ جائے اپنے باپ دی محبت نو بھی آمنہ دے لال دی محبت کو قربان کر دینا چاہیے اللہ سانو بھی ایسا پیار ایسی محبت ایسا معیار اپنانے دی اللہ توفیق عطا فرمائے آج ختم نبوت تے ڈاکے مارے جا رہے ہیں اسی کہنے ہیں کمپرومائز کرو حالات تے کمپرومائز کرو آج میرے ابو بکر دی صدیق دی صداقت تے ڈاکے مارے جا رہے ہیں عثمان دی سخاوت تے ڈاکے مارے جا رہے ہیں علی دی شجاعت تے ڈاکے مارے جا رہے ہیں وہ صحابہ نو منڈا بولیا جا رہے ہیں اسی کہنے ہیں حالات ٹھیک نہیں کمپرومائز کرو یہ پتہ لگے گا کل قیامت دن آنا میرے ویر میرے برادر آنا رب دا قرآن کہہ رہے ہیں قل ان کان
آباؤکم و ابناؤکم، ایک پاسے آمنہ دا لال آ جائے، تجھے پاسے تواڈے بیٹیاں دا پیار ہوئے، کہندا کوئی گل نہیں، بیٹا جڑا ناراض ہو جائے گا، اچھی سوسائٹی دے اندر بہندا ہے، اگر یہ دی گل نہ منی لوگ کی کہن گے، اے جناب میرا پتر ناراض ہو جائے گا، اگر یہ دی شادی تے فوجی بینڈ نہ منگایا، میرے بیان بیٹے دے یار ناراض ہو جائیں گے، بیٹا ناراض ہو جائے گا۔ اے محبت دا معیار نہیں، محبت دا انداز نہیں ہو، محبت دا معیار اے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، بیٹا ان کر کے جدو مسلمان ہو جاندہ ہے تے کہندہ ابا جان میدان بدر دے اندر اور تسی میرے سامنے آئے سو، میدان بدر دے اندر تسی میری تلوار تھلے آئے سو، جناب ابو بکر دا بیٹا کہہ رہے ہیں وہ تو مسلمان نہیں سی، کہندہ ابا جان میری تلوار تھلے آئے سو، میں تو انہوں باپ سمجھ کے معاف کر دیتا جی۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے او کون صدیق اکبر ہے؟ او شمع رسالت دا پروانہ، کچھ ہی کہہ دیو، او شمع کون صدیق ہے؟ او شمع رسالت دا پروانہ، او جانتا جسنوں کل زمانہ، او شمع رسالت دا پروانہ، او جانتا جسنوں کل زمانہ، او یار صدیق رفیق نبی دا، او یار صدیق رفیق نبی دا، او پڑی خادم غاران دا، او بن یار نبی دے یاران دا۔ جناب صدیق اکبر ویکھنا محبت دا معیار ہے، کہندے نے میرے بیٹا تو تے کیا میں ابا سمجھ کے معاف کر دیتا جی، اگر تو میری تلوار دی زد تھلے ایک دفعہ بھی آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا، بلکہ اپنے نبی دا دشمن سمجھ کے تیری گردن تن نالوں جدا کر کے رکھ دیندا۔ اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم، آئیے دنیا جہان تے بسنے والو، تیری میری محبت دا معیار ایسا ہونا چاہیے، میں تنوار دیوان میں منوار دیوان، مدینے دے چن تو میں چنوار دیوان، میں تنوار دے محبت دا معیار۔ صداقت مسلک کے اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث، جمعیت اہل حدیث عالمی، فاضل نوجوان حضرت مولانا عتیق الرحمان اظہر صاحب۔ تنوار دیوان میں منوار دیوان، مدینے دے چن تو میں چنوار دیوان۔ یار ادھر میرے والے بیکھو، اللہ تانوں سارے نو مدینے لے جائے، ایڈی ٹلی آمینہ تو تسی لاہور ایئرپورٹ تک نہیں جانا، اللہ تانوں سارے نو مکے لے جائے، کچھ ہی آمین کہہ دیو۔ یہ نہ سمجھا جائے بھی عمرہ بڑا مہنگا ہو گیا ہے، کسی نے کہا نا قاری صاحب دعا کرو اللہ میں نے عمرے تھے لے جائے، انہیں کہا عمرہ بہت مہنگا ہو گیا تو تے ماڑا بندہ ہے، انہیں کہا میں ماڑا میں میرا رب تے ماڑا نہیں، انہیں کہا میں ماڑا لیکن میرا رحمان ماڑا نہیں، اس واسطے دعا کرو اللہ تانوں حرمین دیاں زیارتہ نصیب فرمائے۔ اللہ مدت گزریا سکھ دیانوں جوگی سانگ بنانے نو جی کردا۔ اے بابا سمسان ویکھنا کیسی محبت دا معیار سی بابے دا، اینے سال ہو گئے نے تے اسی آج بھی تذکرہ کر رہے ہیں، ایسی محبت کاروں میں نہ تے نال نہ کہ دنیا تیرے جان تو بعد بھی یاد کرے۔ اللہ مدت گزریا سکھ دیانوں جوگی سانگ بنانے نو جی کردا، تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پانے نو جی کردا۔
اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگانے نو جی کردا اللہ سانو سارا نو ایسے سال ہی لے جا جدو بندہ حجر اسود نو بوسا دین لگتا ہے نا تے بندے دے ذہن اندر فوراً خیال ہوندا ہے اے او پتھر ہے جتھے میرے محبوب دے ہونٹ بھی لگے اے او پتھر ہے جتھے نبی دے یاراں دے ہونٹ بھی ٹچ ہوئے نہیں بندہ ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ جدو ریاض الجنہ دے اندر نوافل پڑھدا ہے اے او جگہ ہے جتھے میرے نبی دیاں تلیاں لگیاں نہیں وہ دعا کرو اللہ سوڑا کردار بھی ایسا کر دے جو رب دا قرآن بیان کر رہے ہائے اللہ لے جا تیرے کے تو کوئی مشکل نہیں اچھی آمین کہہ دیو کئیاں بندیاں نوے جو پتا ہے ابھی میری ٹریول ایجنسی ہے اے او شاید انہاں رسین چے نا بھی کرے کہیں دن بھی کام بند ہویا ہے کہ سال ہو گیا ویدے جتھوں مرضی لوا لے جائے پر اللہ تو انسارہ نو لے جائے جدوں فارغ بابے سامنے کیا جدوں فارغ ہو جام حج کر کے شرمندہ مندڑے چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگانے نو جی کردا میرا دل کردار میرا جی کردار سبز گنبد اکھیاں دے وچ پھردا جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پانے نو جی کردا اللہ ایسے سال ہی سانو لے جا اللہ ایسے سال حرمین دیاں زیارتہ نصیب فرما آئیے میرے نبی دے یار او جناب انہاں دی محبت دا معیار کیسا سی کہ رب دا قرآن سانو کیسی دعوت دے رہا ہے کہ محبت دا معیار ایسا ہونا چاہیے اللہ فرمان دینے وا اخوانکم ایک پاسے آمنہ دا لال آ جائے ایک پاسے تواڈے جناب بہنا پائیاں دا پیار ہووے اگر زندگی دے اندر آمنا سامنا ہو جائے اے میرے نبی دا پروانہ ہے جیدہ نام حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جناب انہاں دا سکا ویر میرے نبی دیاں فوجاں دی قید دے اندر حضرت مصعب بن عمیر سکے ویر دے بارے نبی دیاں یارانوں کی کہندے نو نبی دے یارو نبی دے جانے سارو ایدیاں بیڑیاں کس کے لایا جے ایدیاں ہاتھ گڑیاں ٹیٹ کر کے لایا جے ایدی ماں بڑی امیر اینو چھڑان واسے فدیہ بڑا دے گی تے سکا ویر کے میں مصعب ویر میں تے تیرے نال رل کے جمعہ میں تے تیرا خونی رشتہ دار کہ ہو جیاں گلنا پیا کرنا مصعب بن عمیر نے جواب دیتا جڑا بے سر نہ لکھن دے قابل اے محبت دا معیار تے محبت دا انداز کہندے ہو میرے ویرا اے تے خون دے رشتے نہیں ہو چل دے اے تے خون دے سودے نہیں ہوندے اے تے رشتے چل دے نے تے آمنہ دے لال لال محبت دے رشتے چل دے نے اے تے رشتے چل دے نے تے قرآن نال پیار کرنے والیاں دے رشتے چل دے نے کیونکہ اللہ فرمان دے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم آئیے رب دا قرآن کی کہہ رہا ہے اللہ فرمان دے نے و ازواجکم ایک پاسے آمنہ دے لال دی محبت آ جائے دوجے پاسے تواڈیاں بیویاں دا پیار آ جائے تواڈیاں بیویاں دیاں محبتاں آ جان دنیا دے لوگ کرنا کیے انہاں دی محبت نو اللہ تے اللہ دے رسول دی محبت کو قربان کر دینا ہے اے ویکھنا میرے پیغمبر دا پروانہ میرے پیغمبر دا جانے سارے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نمی نمی شادی ہوئی ہے او ساڈیاں شادیاں جڑیاں
ہوئیاں نے جناب کتاب اور سنت دے خلاف خوشیاں تے غمیاں الا ماشاءاللہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شادی ہو جاندی ہے ان کر کے حجرہ عروسی دے اندر اپنی بیوی دے نال محو گفتگو نے ان کر کے گلاں پہ کر دے نے ادھر مدینے دے بازار دے اندر ایک منادی کرنے والا منادی کر رہا ہے اعلان کرنے والا اعلان کر رہے ہیں ادو سپیکر دے ہے نہیں سن ان کر کے منادی پیا کردا ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہندے نے میری رفیقہ حیات باہر نکل کے ذرا سنتے صحیح نام اے منادی کرنے والا کی منادی کر رہا ہے اے بیوی باہر نکل دیئے تے کہندی ہے پیا منادی ہی والا ارے ہوکا علام دام کہندی ہے بے حنظلہ اے میرے سرتاج پیا منادی ہی والا ارے ہوکا علام دام انہیں چھاڑے آؤ بستر عیش آرام دار خوشی دی گھٹا وڈی جنگ یلغار دی احمد دی شفقت سجنا سینے نوٹھا کہندی ہے وے حنظلہ نبی دا یار نبی دا پروانہ اعلان کر رہے ہیں آرام دے بسترے چھڑ کے آ جاؤ اے ویکھنا محبت دا معیار ساڈے ورگا گھندانوں نے کہنا سی جنگاں ہور بھی تے ہونیاں نے اجے تے نویں نویں چھاتی ہوئی ہے ہائے ہائے اللہ میں قربان جاواں حضرت حنظلہ دی اہلیہ کہہ رہی ہے اے حنظلہ میرے سرتاج نبی دا دیوانہ تھے نبی دا پروانہ اعلان کر رہا ہے آ جاؤ میدان جہاد دے اندر جانا ہے آ جاؤ اپنے آرام دے بسترے چھڑ کے آ جاؤ ایتھے کہندا سردی بڑی ہے مسجد دے اندر نہیں جایا جاندا گرمی بڑی ہے مسجد دے اندر نہیں جایا جاندا مسجد دے اندر اے سی نہیں لگے اوتھے انتظام ٹھیک نہیں اونج کہنا مینوں بڑا پیار ہے مینوں بڑی محبت ہے نانا میرے میر میرے برادر توجہ میری طرف حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اے کر کے تلوار کلی دے نال پئی لٹک دی تلوار اتار دینے تے پتہ کی کہندے نے لینی او بندی رب دی لینی او بندی رب دی من حکم رسول دا اے محبت دا معیار تے انداز لینی او بندی رب دی من حکم رسول دا کریے او کم جیڑا ہووے اصول دا خوشی دے نال للہ ٹکٹ دربار دی احمد دی شفقت سجنا سینے نوٹھار دی این کر کے تلوار پکڑی ہے جان لگے نے میدان جہاد دے اندر پتہ کی کہندے نے میری اہلیہ جے زندہ رہیا تے واپس آ جاواں گا اگر شہید ہو گیا تے میں جنتاں دے اندر تیرا انتظار کراں گا واہ حنظلہ میں تیری محبت دے معیار دے قربان جاواں واہ حنظلہ میں آمنہ دے لال نال تیرے پیار دے قربان جاواں کہندے نے میری بیوی جے زندہ رہیا تے واپس آ جاواں گا جے شہید ہو گیا تے حوض کوثر انتظار کراں گا رب دیاں جنتاں دے اندر میں تیرا انتظار کراں گا چلے گئے میدان جہاد دے اندر اے محبت دا معیار ایک پاسے بیوی دا پیار تجھے پاسے آمنہ دے لال دی محبت میدان جہاد دے اندر چلے گئے نے بڑے بڑے کافرانو جہنم رسید کر دے نے آوی جامع شہادت نوز کر جام دے نے ادھروں جناب جنگ ختم ہوندی ہے ان کر کے جناب حنظلہ دی اہلیہ پردے دے اندر ان کر کے جناب پردے دے اندر آج کہتا ہے نہیں پیار بڑا ہے لیکن جوان بیٹی پہ پرد ہو کے جناب بازاراں دے اندر
اندر جا رہی ہے کہندا نبی پاک نال پیار بڑا ہے بیوی جیڑی ہے بے پرد ہو کے بازاراں دے اندر جا رہی ہے اے دیکھ جناب حنظلہ دی اہلیہ پردے دے اندر پوچھنا میری اس بہن نو جی دا خامد دنیا تو چلا گیا ہے پوچھنا میری اس بہن نو جی دا جناب محبتاں کرنے والا خامد دے نال زندگی دے شب و روز گزارنے والا اس دنیا تو چلا گیا ہے وہ دنیا تو تے ایک نہ ایک دن جانا ہی جانا ہے دنیا تو تے ایک نہ ایک دن موت دا پیغام آنا ہی آنا ہے شاید تیری تے میری زندگی دی آخری ملاقات ہوئے تو کہ میم موت دی آن کے ہوا وگی میم موت دی آن کے ہوا وگی لوگو وسط شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ کانتے خالی بمدیاں باج مکان ہو گئے او جنہ باغان دے اوے گہنے ٹورے مالی او سوگ کے ٹینگراں ہو گئے ان کر کے جناب حنظلہ دی اہلیہ جیڑی ہے وہ دنیا تو تے جانا ہی جانا ہے ان کر کے جناب حنظلہ دی اہلیہ آئیے پردے دے اندر میرے نبی دے یار میرے نبی دے پروانے کھڑے نے تے جناب حنظلہ دی اہلیہ فرما دیاں نے او میرے نبی دیو سپاہیو او میرے نبی دیو فوجیو میں آمنہ دے لال نال آپ گل کرنی ہے میں مسئلہ پوچھنا ہے ان کر کے سامنے جا کے بہ جام دیئے وہ جیتا سہاگ لٹے آ جائے اے ویکھ لے محبت دا معیار تے اندازے وے جناب حنظلہ دی اہلیہ آمنہ دلال علیہ السلام نو جا کے فرماندیاں نے اللہ دے نبی جی میں حنظلہ دی اہلیہ تو اڈی آواز کرنا دے اندر پئیے جلدی نہ تلوار پکڑ کے میدان جہاد دے اندر چلا گیا ہے اے محبت دا معیار جلدی نال فرضی غسل کرنا بھی یاد نہیں رہا میرے آقا فرماندے نے اے حنظلہ دی اہلیہ اللہ دے پاک فرشتے آنے تیرے حنظلہ نو غسل آپ دے چھڑے آئے اے وے محبت دا معیار وَأَزْوَاجُكُمْ کہ بیویاں دا پیار ایک سائیڈ تے ہوئے اللہ اور اس دے رسول دے احکامات ایک پاسے ہوئے لیکن ساڑھا بلکل ہی کام الٹے ازی کہ نہیں یار ناراض نہ ہو جان سجن ناراض نہ ہو جان برادری والے ناراض نہ ہو جان امیر صاحب ناراض نہ ہو جان ناظم صاحب ناراض نہ ہو جان صدر صاحب ناراض نہ ہو جان جناب سیکٹری صاحب ناراض نہ ہو جان کی بنے گا برادری ناراض ہو جائے گی خدا دی قسمیں سارے بھی ناراض ہو جان نا تے کچھ نہیں ہونا جے تیرے تے تیرا رحمان راضی ہے تے سمجھ لا تینو دوواں جہانہ دے اندر انشاءاللہ کامیابیاں مل جائیں کہہ دو انشاءاللہ اللہ سانو پکی اور سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے اونچی آمین کہہ دو اللہ سانو صحیح معنی دے اندر جو محبت دا معیار تے انداز ہونا چاہیے جو رب دا قرآن کہہ رہے ہیں اللہ سانو اوہی معیار اپنانے دی توفیق عطا فرما تے جڑا صحیح معنی دے اندر پیار کرتا ہے میرے پیغمبر دی اطاعت تے فرما برداری کرتا ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ اللہ تعالیٰ مکے لے جائے تے اتھے پھر قرآن میں بھی پڑھنا قرآن قاری قدرت اللہ صاحب بھی ماشاءاللہ پڑھ دے نے مولانا عبدالعزیز صاحب تحصیل دے امیر ماشاءاللہ وہ بھی پڑھ دے نے اور بھی بڑے قرآن حضرات قرآن پڑھ دے نے لیکن اللہ دی قسم ہے جدو سامنے بیت اللہ ہوندہ ہے اتھے قرآن دی تلاوت ہوندی وہ دا منظر ہی کچھ اور تے ایسا پھر منظر ہوندہ ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین
لك صدرك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك کہتے آوازوں یہ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ حرم دے اندر پہنچ کے قرآن سننے دی توفیق عطا فرما اوہ کیڑا سونا یارو حرم میاں اچھی کہہ دیو اوہ کیڑا سونا یارو حرم میاں جتھے پیر نہیں ہوندے گرم میاں او جتھے دل ہو جاندے نرم میاں کو لا الہ لوکی پیار نال کرن طواف میاں نالے طواف کر دینے نالے پڑھ دینے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لوکی پیار نال کرن طواف میاں جتھے گناہ ہو جاندے معاف میاں او جتھے دل ہو جاندے صاف میاں کو لا الہ الا اللہ لوکی پیار نال لاندے چکر میاں الفاظ تے غور کرنا لوکی پیار نال لاندے چکر میاں نہیں مار دے کسے نو ٹکر میاں اوے پے چوم دینی جنت دا پتھر میاں کو لا الہ پھر کیوں نہ نبی دے شہر مدینے دی گل کر جاواں او کیڑا سونا شہر مدینہ او کیڑا سونا شہر مدینہ جنوں ویکھیاں ٹھردا سینہ او جویں انگوٹھی دے وچ نگینہ کو لا الہ الا اللہ آنا تیری محبت دا معیار ایسا ہونا چاہیے جدو تیری محبت دا معیار رب تے قرآن دے مطابق ہوئے گا اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا انشاءاللہ زندگی رہی تو پھر بیان کریں گے اللہ دے کے دعا ہے جو سنے ہیں جو سنایا ہے اللہ اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ میرے دوست اس پروگرام نو ساڑھے بیان کرنو دکھلاوے تو محفوظ فرما کے اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین